امام احمد بن حنبل جدو جا رہے سن نا جیل تے اگو ایک ڈاکو اس زمانے دا وڈا ڈاکو ابو الحسن اور آؤ کے آ رہا ڈیوڈی چ ملاقات ہو گئی امام احمد بن حنبل نال تے آپ قرآن دی حفاظت واسطے اندر جا رہے سن، بادشاہ نہ ٹکر ہو گئی۔ امام صاحب فرماندے میں نو 80 کوڑے آج دے مولوی ایڈے جسم قیمتی ہو گئے ہتھ کڑی بھی نہ لوا سکے، ہمارا لبیک سے تعلق نہیں ہے، ڈب کے نہ مرے ہو تسی۔ امام احمد بن تسی حضور دی ختم نبوت واسطے ہتھ کڑی نہ لوائی، کی ہونا سی؟ ساری جن کی کوٹھیاں کاراں بنائیاں نے، پھر کسی دی جرت سی تو گستاخ جاندی گلاں کر دیو بہ کے۔ امام احمد بن حنبل جیسا ایسا عظیم عالم لکھاں حدیثاں دا حافظ ٹکر ہو گئی بادشاہ نہ۔ آپ فرماندے نے بادشاہ 80 کوڑے مینوں اے جے مارے، ہاتھی نوں بھی لگ دے نا تے ہاتھی بھی چیخ اٹھنا سی، کوڑے لگ رہے سن تے آپ دا تہ بند کھل گئے سی۔ تہ بند داتا صاحب بھی یہ گل لکھی، حافظ ذہبی بھی سیر و اعلام النبلاء چ گل لکھی، آپ دا تہ بند کھل گیا، اٹھو تے بن کے کوڑے مار رہے سن۔ آپ نے آسمان وال ہاتھ بدے ہوئے سن، آسمان وال منہ کر کے نا اپنے ہونٹ ہلائے تے غیب جو ایک ہاتھ آیا انہیں آ کے دوبارہ آپ دا تہ بند بند دیتا، ہاتھ تے بدے ہوئے سن۔ امام احمد بن حنبل بعد جدوں کوڑے مار کے بادشاہ فارغ ہویا نا تے آپ دے شاگرد گئے، انہاں کہا حضور جدوں تہاڈا تہ بند کھل رہے سی تسی آسمان وال منہ کر کے کی گل کیتی سی؟ آپ نے فرمایا میں آسمان وال منہ کر کے گل کیتی، یا اللہ تیرے قرآن دی خاطر کوڑے تے کھا رہا ہوں، ہن غیراں دے سامنے ننگا تے نہ کہہ۔ تو پھر غیب وچوں سونے دا ہاتھ آ گیا، میں غیراں دے سامنے ننگا تے نہ کر، میں تے اتنے میرا تے اتنا ہی کام سی میں جڑا کر رہا ہوں، غیراں دے سامنے ننگا تے نہ کر۔ اس واسطے امام احمد بن حنبل اندر چلے گئے، بادشاہ نہ ٹکر ہو گئی، ٹکر بھی قرآن دی عظمت تے ہوئی۔ بعد جدو امام احمد بن حنبل چلے گئے نا تے ایک بزرگ خواب وچ کسے دے آئے، انہاں کہا دسو جی امام صاحب دا مقام کیڑا ہے؟ وہ بزرگ دستیاں حضور انہاں دی پگڑی گر گئی، اینج کردیاں فرمایا ہاتھی کوئی نہیں، اللہ نے وہ مقام عطا فرمایا۔ ستیاں مقام نہیں ملتے، مقام قرآن دی خاطر کوڑے کھان نال ملتے ہیں، ستیاں نہیں مندے، پھر اسلام دی خاطر قلعہ گوالیار جا کے تے قیداں کٹن تو بعد ملتے ہیں، ستیاں نہیں ملتے۔ امام اعظم ابو حنیفہ نو جیل وچ کوڑے کھاندیاں موت آوے تے پھر پوری دنیا دا امام بندا بندہ۔